من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. ہر قسم کی حمد و ثنا اللہ جل شانہ کی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذاتی اقدس و اطہر و اعلیٰ و بانوات سے حضرت ذی وقار اللہ رب العزت کا نہایت ہی فضل و کرم ہے. تو دی توفیق خاص نل جس مقام سے جمع ہوئیاں دعا کرو اللہ تعالی میرا اور تسا سایہ دا اس مقام سے جمع ہونا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. سیرت النبی صلی اللہ علیہ وسلم آج دی کانفرنس کا عنوان ہے. سیرت کا مطلب یہ ہے کہ حضور نبی کریم علیہ السلام کی پاک زندگی کے اندر جو کردار جو طریقہ اور جڑا کم آپ نے کر کے دکھایا تو آپ کی سیرت ہے. 21ویں پاری کے اندر فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. کائنات کے لوگوں واسطے میرے محبوب علیہ السلام کی ساری زندگی مکمل ضابطۂ حیات ہے. میں انشاءاللہ حضور نبی کریم علیہ السلام کی پاک زندگی کا اج ایک اہم عمل تہاڈے سامنے پیش کرنا چاہتا جو آپ علیہ السلام نے خود بھی کیتا ہے صحابہ کرام نے بھی کیتا ہے سانوں بھی کرن کا حکم دیتا ہے اور خود اللہ رب العزت نے بھی قرآن پاک اندر ان کرن کا سانوں حکم فرمایا ہے. ان باتوں کو میری مراد نماز پنجگانہ ہے. نماز ادا کرنا اور 5 وقت اپنی جبین نیاز کو اللہ رب العزت کے سامنے جھکانا. اسلام قرآن اور صحیح احادیث کا مطالعہ کرنے کے بعد انسان اس نتیجے سے پہنچ جائے کہ قرآن اور صحیح احادیث کے اندر نماز دے باب اندر 3 طرح کے مسائل اور 3 طرح کے لوگ موجود ہیں. سب تو پہلا شخص نماز پڑھنے والا 5 وقت اپنی جبین نیاز نو اللہ کی بارگاہ اندر جھکان والا اور خالصتاً سجدہ صرف اور صرف کائنات کے رب کے سامنے کرنے والا نماز پڑھتا بھی ہے اور پھر نماز کو صحیح معنی کے اندر ادا بھی کرتا ہے. دوسرا شخص نماز پڑھتا تے ضرور ہے پر نماز اندر سستی کر جاتا ہے.
سستی دا مطلب کی ہے کہ دو نمازاں جماعت نال پڑھ لیاں تے تین بغیر جماعت تو پڑھ لیاں، یا یہ کہہ دیتا کہ چلو تین پڑھیاں نے دو رہ بھی جان گیاں تے کوئی گل نہیں۔ نماز پڑھتا تے ضرور ہے پر نماز اندر سستی کر جاتا ہے۔ اور تیسرا وہ بندہ کہ جڑا نماز پڑھتا ہی نہیں، نماز دے قریب جاندا ہی نہیں، نماز نو اچھا سمجھدا ہی نہیں، نماز دا قائل ہی نہیں، نہ نیتی نہ قضا کیتی، پڑھتا ہی نہیں، انہاں تیناں بندیاں دے متعلق اللہ دے قرآن دی آیات اور احادیث صحیحہ نو تہاڈے سامنے بیان کر کے تہاڈے کول اجازت چاہواں گا، دعا کرو اللہ رب العزت حقیقی معنی کے اندر قرآن اور صحیح احادیث نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک تے غور کریے تے معلوم ہوتا ہے کہ نماز پڑھنے والا بندہ اللہ نو اتنا پیارا لگتا ہے اور اتنا پسند ہے، اتنا اچھا لگتا ہے کہ قرآن پاک اندر اللہ نے نمازیاں دا نام اپنی مشیت دے مطابق رکھے ہے۔ جی میں بندے تو دنیا تے کسی نال پیار ہوئے نا تے بندہ پھر پیار اندر آ کر کے اپنی مشیت دے مطابق اپنے کسی بھائی دا اپنے بیٹے دا پیار والا نام رکھ لیندے، جیسا کہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی کریم علیہ الصلوۃ والسلام کدی کدی محبت اندر آ کے سیدہ عائشہ نو حمیرہ بھی کیا کرتے سن۔ اسی طرح اللہ رب العزت نو نمازیاں نال اینی محبت ہے کہ اللہ نے اپنی محبت نال نمازیاں دا ایک وکھرا نام رکھے ہے قرآن پاک اندر، اور نمازیاں نو اللہ نے قرآن پاک اندر مؤمنون کہہ کے بلایا ہے۔ اور اندازہ کرو اللہ دی محبت دا نمازیاں نال جڑی ہے کہ قرآن ایک تے نمازیاں دا نام مؤمنون رکھیا، اور دوسرا قرآن دی جس سورت دے اندر اللہ نے انہاں دا ذکر کیتا ہے، اللہ نے اس سورت دا نام بھی مؤمنون رکھ دیتا ہے۔ اے اللہ نو پیار نمازیاں نال، اللہ نو محبت نمازیاں نال۔ دعا کرو اللہ رب العزت سن سارے نو 5 وقت نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ لوگوں دنیا دی کسے سوسائٹی دے اندر، دنیا دے کسے عہدے دے اندر، اور دنیا کائنات دے کسے تو کسے پاسے بھی چلے جاؤ، سکون نہیں ملے گا، سکون ملے گا تے نماز اندر ملے گا۔ دعا کرو اللہ سانو پکے سچے نمازی بنا دے۔ یہ وقت وقت دی بات ہے، مسجد نبی میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے پتھر چک چک کے، گارا لا لا کے، اور پھر کھجور دے تنیاں دا لینٹر پا کے کھجور دیاں کھجیاں نال مسجد نبی تیار کی تھی۔ کچی مسجد نبی بن گئی، لیکن نمازی اینے پکے کہ مسجد دی جگہ تنگ ہو گئی۔ فرمایا مسجد دی جگہ تنگ ہے اور جگہ بڑھاؤ، جگہ بڑھائی گئی، وہ بھی جگہ تنگ ہو گئی۔ ایک دور سی کہ جدو مسجداں کچیاں سن تے نمازی پکے سن، ہن مسجداں پکیاں نے تے نمازی کچے نے۔ اتنیاں خوبصورت مسجداں، کروڑاں روپیہ مسجداں تے لگا دیتا جاندا ہے، لیکن مسجد دی آبادی دا خیال نہیں کیتا جاندا۔ لوگوں مسجد نو آباد کرن دا بہترین طریقہ اے وے کہ اندر نماز ادا کی جائے، نماز پڑھی جائے۔ کروڑا روپیہ لا کے بنائی ہوے تے لگیا ہر ویلے تالا رہے تے سکی چدراہٹ ہوے میری مسجد ہے، میں صدر آئندہ، میں بڑا ویندا، نانا بھائیو یہ طریقہ درست نہیں، بلکہ درست طریقہ یہ ہے کہ مسجد نو آباد کیتا جائے، ہر صفاں لگیاں ہون، نمازی کھڑے ہون، دور تک نمازیاں مسجد بھری ہوئے۔ اللہ اکبر۔ اے تسی جنے آ کے بیٹھے ہو سارے اس محلے دے ہو، کیوں بھائی سارے اس محلے دے ہو؟
کبھی زور ٹائم اینے نمازی ہوئے نے اس مسجد اندر، اس مسجد دے جڑے نمازی نے وہ اگر سارے آ جان تے مان نہ دسو اب مسجد بھر جائے گی کہ نہیں؟ بھر جائے گی نام۔ اللہ اکبر اللہ، میرے بھائیو آؤ سکون حاصل کرنا چاہتے ہو تے نماز پڑھیا کرو۔ کیوں؟ نمازی بندے نال کائنات دے رب نو پیار ہی بنے۔ اے دیکھنا ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے جو تساں دے پیرو مرشد جناب محمد آقا دا نام دے درود محبت نال پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر کے سینے پاک سے نازل ہونے والا قرآن بیان کر جاتی ہے، فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ اکبر اللہ، فرمایا قد افلح المؤمنون، فرمایا تحقیق مومن کامیاب ہو گئے، مومن فلاح پا گئے، مومن اللہ دی جنت دے بالا خانیاں دے وارث بن گئے۔ یہ کائنات دیا ربا مومن کیڑے لوگ نہیں، اینے بندے آ کر کے بیٹھے نہیں، اگر انہاں دے وچوں مومن دیکھنا ہوے تے کیویں پتہ لگے گا کہ اے بندہ مومن ہے؟ اللہ فرماتے ہیں الذین هم فی صلاتهم خاشعون۔ فرمایا مومن بندے دی علامت ہے کہ مومن بندہ نماز اندر خشوع پیدا کر دے۔ مومن بندے جب نماز پڑھتے ہیں اللہ کو ڈر کے نماز پڑھتے ہیں، آخرت کا ڈر دل اندر رکھ کے نماز پڑھتے ہیں۔ اللہ اکبر اللہ، حالات ذی وقار اگر کائنات دا رب چاہتا تے انج بھی تے کہہ سکدا سی مومن وہ نہیں جڑے نمازاں پڑھتے نے، انج نہیں آکھیا بلکہ آکھیا مومن وہ نہیں جڑے نمازاں دے اندر خشوع خضوع پیدا کردے نے۔ پتہ لگا نماز ہوندی او ہے جس اندر بندے کی مکمل توجہ کائنات دے رب ول ہوے، وہ نماز کافی نماز ادھر خط بن کے نماز پڑھ جاتی ہے، ادھر اپنی دکان دا حساب کر جاتی ہے، ادھر خط بن کے نماز پڑھ جاتی ہے، ادھر اپنے رشتے دار دیا گلاں تے روڑے سوچ جاتی ہے۔ ایسی نماز کائنات دا رب پسند نہیں کرتا، بلکہ نماز وہ ہوتی ہے جس اندر بندہ مکمل توجہ کائنات دے رب ول کر دے، اپنے گناہاں دا ڈھیر اپنی آنکھاں دے سامنے رکھ کر کے حقیقتاً متوجہ اللہ ول ہو کر کے نماز پڑھے۔ جدو اس دی نماز بندہ پڑھتا ہے، جدو اس طریقے دی نماز بندہ ادا کر دے، جان پھر کائنات دا رب بندے جو کی عطا کر دے۔ اللہ فرماتے نے اولا هم الوارثون۔ اکبر اللہ، اللہ فرماتے ہیں جیڑا بندہ ایک دی نماز ادا کرے گا میں انہوں وارث بنا دیواں، اللہ کمدا وارث بنائے گا؟ فرمایا الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ فرمایا جیڑا بندہ نماز اللہ کو ڈر کے پڑھے گا میں اپنی جنت فردوس دا وارث بنا
جناب مانگاؤ اللہ اکبر دا پتہ لگاؤ نمازی بندہ جڑا نماز اندر خشوع خضوع کردا ہے وہ جنت اندر جائے گا تے عام جنت نہیں جائے گا بلکہ جنت الفردوس اندر جائے گا یا کا فرماتے نے لوگوں اللہ کو جدو کدے بھی تانوں سوال کرنا پہ جائے وہ اللہ کو جنت الفردوس کا سوال کریا کرو کیونکہ جنت الفردوس بڑی اعلیٰ جنت ہے اگر جنت الفردوس جانا چاہے پھر نماز پڑھیا کر پھر رب کو ڈر کے پڑھیا کر اللہ اکبر اللہ ایک قرآن دی گل آؤ پھر میرے پیغمبر دی حدیث سے بگاڑ کر نظر آؤ میری تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا کا فرماتے ہیں کر کے جدو اذان ہو جاتی ہے حتی اج دے حالات دے مطابق ترجمہ ہی کر لینے آؤ اس تواڈی مسجد کے اندر اذان ہو گئی ہے مؤذن نے اذان کہہ دیتا اللہ اکبر اپنی دکان تے بیٹھ کر کے دسیاں کمان والے آؤ یہ تیری دولت بڑی نہیں کائنات دے رب دا آرڈر بڑھائے یہ تیریاں تدراکٹاں تے کرسیاں تے عہدے تے بدارتاں بڑیاں نہیں بلکہ کائنات دے رب دا آرڈر بڑھائے انہیں اللہ دا آرڈر سن کر کے اپنی دکان نو بند کر دیتا ہے دکان نو بند کر کے آہستہ آہستہ مسجد بن چلتا ہوندا پیا آسماناں تو کائنات دا رب اپنے بندے ول ویکھدا پیا ہے یا کا فرماتے نے اے بندہ جویں جویں مسجد ول چلدا آندا ہے ایک ایک قدم دے بدلے کائنات دا رب تینوں نیکیاں عطا کردا پیا ہے مسجد کے اندر داخل ہو گیا آگے پڑھدا اللہم افتح لی ابواب رحمتک مسجد کے اندر داخل ہو گیا ٹوٹیاں تے بیٹھ کر کے وضو کر لگ پیے اللہ اکبر کر کے اپنے ہتھاں تے پانی ڈال لیا اپنے ہتھاں نو اچھی طرح دھو لیا صاف کر لیا اللہ اکبر کلی کیتی نک اندر پانی ڈال لیا چہرے تے پانی ڈال لیا وضو کردا جا رہی ہے آسماناں دا بندہ آسماناں دا رب اپنے بندے ول ویکھدا پیا میرا بندہ میرے سامنے آن دی تیاری کردا پیا ایتھے جج دی عدالت جانا کھوے تے آکھیا جاندا ہے بٹن بند کر لو موبائل بند کر لو ایتھے دنیا دی گل ہے میں کائنات دے بادشاہ و شہنشاہ دی گل کردا پیا وا آسماناں تے رب ویکھدے میرا بندہ میرے سامنے کھڑا کھون واسطے تیاری کردا پیا اپنے آپ نو تیار کردا پیا اور اللہ اتنا راضی کھندے نے اللہ فرماتے نے ہوں میرے بندے یہ تیرے خطا تو لگ کر کے جان والا پانی زمین تے کلا پانی نہیں جاتا پیا بلکہ تیرے گناہاں نو بھی نال لے کے جاتا پیا وے اللہ اکبر اللہ فرمایا کہ جے بندہ خطا تے پانی پاندے ہتھاں دے گناہ معاف ہو جاندے نے چہرے تے پانی ڈال دے چہرے تے گناہ معاف ہو جاندے نے سر دا مسا کر دے کناں دے گناہ معاف ہو جاندے نے پیراں دا مسا کر پیراں نو دھو دے اللہ اکبر پیراں دے گناہ صغائر معاف ہو جاندے نے مکمل وضو کر لیا وضو کر کے اٹھ کے کھڑا ہو گیا زبان سے پڑھدا شہادت اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین اے جنت آسماناں وال چکنا تے اپنی انگلی نوں کھڑا کرنا میرے پیغمبر دی کسے صحیح حدیث تو ثابت کوئی نہیں اللہ اکبر اللہ ہن وضو مکمل کر لیے شہادتیں پڑھ لیاں نے دعا بھی پڑھ لیے آسمانہ دا رب آسمانہ تو اپنے بندے ول ویکھدا پیے ہر میرے مالک الملک فرماتے نے میرا بندہ اج تیرا مسجد کی
طرف چل کر کے آنا مینوں اتنا پسند لگ گئے، ہاں وضو کرنا مینوں اتنا پسند لگ گئے، ہاں قدم دا قدم چکنا مینوں اتنا پسند لگ گئے۔ اللہ اکبر اللہ، ایک تیرے وضو کرم دی وجہ تو کائنات دے رب نے تیرے واسطے جنت دے 8 دروازے کھول چھڈے نے۔ اللہ اکبر اللہ، اللہ تیزی وقار اندازہ تے کرو ذراؤ، ہجے تک اس بندے نے نماز نہیں پڑھی، ہجے تک تکبیر اولا نہیں ملیا، ہجے تک سب اندر کھڑا نہیں کھویا، بس وضو ہی کیتا ہے، اور وضو کرن دی وجہ تو جنت دے دروازے کھل گئے نے۔ اندازہ تے کرو ذراؤ، وہ جے وضو کرن نال جنت دے دروازے کھل گئے تے جدو نماز پڑھے گا تے کتنا اجر پائے گا، جدو نماز پڑھے گا تے کتنا ثواب پائے گا۔ اللہ اکبر، اس واسطے آ جاؤ 5 وقت اللہ دے دربار اندر جھکیا کر تے نمازاں پڑھیا کر۔ نہیں سمجھ آئی ہو توجہ کر دراؤ، میرے پیغمبر دی صحیح حدیث ہے، میرے آقا فرماتے نے قیامت دا دن کھوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، ہر نبی نو رب العزت حوض عطا کرے گا، ہر نبی اپنے اپنے خوف سے کھلو کر کے اپنے اپنی جناب امتیاں نو پانی پلائے گا۔ میرا خود سارے نالوں بڑا ہوئے گا، میں بھی اپنے امتیاں نو بلا کر کے پانی پلاواں گا۔ صحابہ کہندے نے محبوبا تھانوں پتا کیویں لگے گا کہ اے میرا امتی ہے، حالانکہ اتنے پوری کائنات دے لوگ جمع ہون گے، تھانوں کیویں علم ہوئے گا کہ اے میرا امتی ہے، میں کیویں بلاواں گا؟ میرے پیغمبر نے فرمایا، میرے آقا فرماتے نے سنو کائنات والیو، جڑا میرا امتی ہوئے گا وہ نمازاں تے پڑھدا ہی ہوئے گا، جڑا نمازاں پڑھدا ہوئے گا وہ وضو تے کردا ہی ہوئے گا، تے جنہ جنہ جگہ تے وضو دا پانی گردا ہوئے گا، کل قیامت والے دن او عذاب تے جگہ انج چمکن گے جویں 14ویں رات دا چن چمکیا کردا وے۔ اللہ اکبر اللہ، وضو دی وجہ تو اے دے ہاتھ چمک جان گے، وضو دے پانی دی برکت نال اے دے چہرے تے نور پیدا ہو جائے گا۔ اللہ اکبر اللہ، میرے محبوب فرماتے نے جدوں میں انہاں دے چہریاں نو چمکدا دیکھاں گا میں آپ ہی پہچان لواں گا کہ میرے امتی آندے پے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا حضرات، تیزی وقار غور کرتے جانا دراؤ، اگر چاہنے کہ کائنات دے محبوب پیغمبر دے خطوں تینوں خود کوثر دا پانی مل جائے، پھر پیرا سونیا انج کریا کر نمازاں پڑھیا کرنا، میرا محبوب تینوں اپنے خطاں دے خود کوثر دا پانی پلائے گا۔ اللہ والا کہندا ہے مومنہ نے پانی جا کے حوض تجھے پیمنا، مومنہ نے پانی جا کے حوض تجھے پیمنا، جنتیں باغاں وچ موج نال جیونا، اتدے تے واجر ساتھ مومنہ دا منگیا، شیطان آکھ لگو کہ نہ جامی سوجی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، اور صحیح وقت اتے جو نمازاں نے آدام دے، اللہ تے رسول کو مرتبے پام دے، تو بھی پڑھ رنگ جاؤ فیصلہ دیا، تو بھی پڑھ رنگ جا محمد دی چرنگیا، شیطان آکھے لگو کہ نہ جامی سوٹی ٹنگیا۔ اللہ اکبر، داتا قرآن کی بیان کر دے، فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربی فصلی۔ اللہ
اکبر اللہ فرنا لوگو نماز پڑھیا کرو نماز ادا کریا کرو نماز پڑھو گے تہاڈا تزکیہ ہو جائے گا نماز پڑھو گے کائنات دا رب تواڈے تے راضی ہو جائے گا اللہ اکبر دا توجہ کرنا دوسرا کرو نماز پڑھدا تے ضرور ہے پر نماز اندر سستی کر جاندا ہے سستی دا معنی کی ہے سستی دا پہلا معنی تے ایک ہے کہ نماز دو جماعت نال پڑھ لیاں تے تین بنا جماعت تو پڑھ لیاں یا تین پڑھ لیاں تے دو چھڑ دتیاں دو پڑھ لیاں تے تین چھڑ دتیاں اللہ اکبر اللہ ایک نہیں نماز پڑھ تے مکمل پڑھیا کرے ہر دوام نال پڑھیا کرے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمائے یا کا فرماتے نے جڑا بندہ پانچ نمازاں با جماعت ادا کر دے اور ہر نماز تو بعد جس جگہ تے نماز پڑھی اس جگہ تے بیٹھا رہندا ہے کسی نال گل بھی نہیں کردا تے زبان چوں پڑھدا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم یعنی آیت الکرسی ایک دفعہ پڑھ دے پنج نمازاں جماعت نال پڑھ دے ہر نماز تو بعد آیت الکرسی پڑھ دے یا کا فرماتے نے این دے درمیان تے دی جنت دے درمیان فاصلہ ایکو رہ جائے گا ادھر موت آئے گی ادھر کائنات دارا بینو جنت دا داخلہ تا کر چھٹے گا اللہ اکبر اس واسطے نمازاں جماعت نال پڑھیا کرے اللہ اکبر سستی دا دوسرا معنی اے ہے نماز پڑھدا تے ضرور ہے پر وقت تو لیٹ کر کے پڑھ دے ہندا چلو کوئی گل نہیں پڑھی لینی ہے کیڑا کو نماز پچی جاندی ہے کیڑا کو نماز لنگی جاندی ہے پڑھی لینی ہے پڑھی لواں گے کوئی گل نہیں کھادیا کردیا نماز دا وقت ہی گزار دیندا ہے جدوں بالکل نماز دا وقت لنگ جاندا پھر جلدی مسجد کے اندر آ کر کے نماز پڑھ دے یا کا فرماتے نے صحابیوں جان دے جے کہ منافق بندے دی نماز کیڑی ہے محبوبہ کیڑی نماز ہے فرنا منافق بندہ سورج دی ٹکیا بل تک داریندا تے دیکھدا رہندا ہے جدوں بالکل نماز دا وقت ختم ہو جاندا ہے اودوں جلدی مسجد کے اندر آندا ہے تے بالکل سادہ جا وضو کردا پورا بھی نہیں کردا اور پھر آ کر کے نماز پڑھ دے یا کا فرماتے نے انج ٹھونکے لگاندے جویں کبا ٹھونکے لگایا کر دے ٹھونکے لگاندا ہے اور ان دی نماز جدوں آسماناں بن جاندی ہے آسماناں دا پروردگار اس بندے دی نماز دیکھ کے فرماتے مینوں انج دے بندے دی نماز دی ضرورت ہی کوئی نہیں جن نماز پڑھی کے تے انج پڑھیے جویں اللہ دا علماء نہ ہوندے نماز پڑھیے پر خشوع خضوع کوئی نہیں نماز پڑھیے پر رب کو ڈر کے کوئی نہیں پڑھی اللہ اکبر دا یہ بھی سستی دا معنی ہے ایک اور معنی سستی دا توجہ کرنا ذرا نماز پڑھدا تے ضرور ہے پر نماز اندر توجہ کائنات دے رب پر نہیں کردا اپنی دکانداری دا حساب وچ نماز دے کردا سی ہے اللہ اکبر اللہ اگر چاہنے کہ نماز اندر تیری توجہ مکمل ہوے ہوندا بہترین طریقہ ہے کہ تینوں نماز دا ترجمہ آنا چاہیے جدوں تینوں نماز دا ترجمہ آ جائے گا پھر نماز اندر تیرا دل لگ جائے گا پھر نماز پڑھدیاں تیری توجہ اللہ بل ہو جائے گی ایتھے کی گئے ایتھے نمازاں پڑھدیاں بال سفید ہو گئے لیکن خجے تک نماز دا ترجمہ تک نہیں آندا نماز پڑھدیاں زندگیاں مک گئیاں پر ہجے تک ہی پتہ نہیں لگا کہ سجدے تے جا کے اللہ نو کی کہنے اندر جا کے اللہ نو کی کہنے بیٹھ کر کے تشہد کے اندر اللہ نو کی کہنے اللہ کسی وقت
कर नमाज दा तर्जमा याद कर। जदों तेनू नमाज दा तर्जमा याद हो जाएगा फिर तर्जमे के लिहाज नाल तवज्जो नाल नमाज पढ़ता जाएगा ते तेरा आपे नमाज वाल ध्यान हो जाएगा। अल्लाहु अकबर। एक बंदे नू पता ही नहीं बंदा की कहंदा पिया। देखो मैं तुहाडे सामने गुफ्तगू करदा पिया, तकरीर करदा पिया पंजाबी के अंदर, तुसी भी पंजाबी बोलते हो, मम्मी पंजाबी बोलदा पिया। तुहाडी मेरे वाल तवज्जो है क्यों? तुहानू पता है मैं जुबान चो की कहंदा पिया। जे मैं इस जगह ते फारसी बोलने लग जावां, मैं पश्तो बोलने लग जावां, मैं इंग्लिश बोलने लग जावां या कोई होर ज़बान बोलने लग जावां जेहड़ी तुहानू ना आंदी होवे, अल्लाहु अकबर तुहाडी तवज्जो मेरे वाल नहीं जावेगी क्योंकि तुहानू पता ही नहीं मैं की कहंदा पिया वां। अल्लाहु अकबर। एक ही बजाए हाथ बन के रब दे सामने खड़े पर पता ही नहीं रब नू की कहंदा पिए। हाथ बन के रब दे सामने खड़े पर पता नहीं गल्लां की करदा पिए। ओ जदों तैनू पता ही नहीं तू रब नाल की गल्लां करदा पिया फिर तेरी तवज्जो रब वाले किवें जाएगी? अल्लाह उधर की गए उधर मजूसी अग दियां लाटां दे सामने खत बन के खड़े, हालांकि अग सुनदी कोई नहीं। मजूसी नू पता है मैं अग नू की कहंदा पिया वां। हिंदू जनाब अपने बुत दे सामने खत बन के खड़े, हालांकि सुनदा नहीं लेकिन हिंदू नू पता है मैनू की कहंदा पिया वां। इधर सिख गुरु नानक दे मदार ते खड़े जो कहंदा पिया अल्लाह वो नहीं सुनदा लेकिन इनू पता है की कहंदा पिया वां। इधर मुसलमान रब दे सामने खड़े, रब सुनदे पर मुसलमान नू नहीं पता मैं रब नू की कहंदा पिया वां। इनू पता ही नहीं, हालांकि मेरा मालिक सुनता भी है, लामहदूद सुनता है, देखता भी है, लामहदूद देखता है। इनू पता ही नहीं ये नमाज पढ़ी जा रही है, तवज्जो नमाज अंदर कोई नहीं। जिन्हें मौलवी साहब लगे ने ना में पिछे अल्लाह अकबर कही जाते ने मगर मगर टुरिया जाते। अल्लाह ना भाईयो ये तरीका दुरुस्त नहीं, बल्कि नमाज का तर्जमा याद करो ताकि पता लगे सजदे के अंदर अल्लाह नू की कहना। साडे इलाके के अंदर एक बुढ़ा बाबा नमाज पढ़ी जावे ते नमाज पढ़दे ना विचे नमाज दे उन्हें एडी वड्डी छाल मारी ते छाल मार के मुसल्ला जिहड़ा इमाम दा ना उस मुसल्ले ते चला गया। फिर हौली जी ने वापस आके पीछे खड़ा हो गया। सारे बंदे नमाज अंदर ही परेशान, बाद तो पूछया बाबा तेनू की बनया, तू नमाज पढ़दा ते छाल मारी वो मुसल्ले ते गया फिर वापस आ गया। उन्हें आख्या सच गल वे कि नमाज पढ़द्या मैनू आ गई नींद ते नींद विच मैं ख्वाब वेखण लग पिया। ख्वाब दे विच मैं मुरब्बे तुर गया ते मुरब्बे मैं खाड़ा टप्पन लगा ते जो मैं छाल मारी ते अगे मुसल्ला वाला आ गया। अल्लाह अकबर। अल्लाह हुण जदों तवज्जो इंजदी होवे ते फिर नमाज दा क्या फायदा? भाइयो आओ आओ नमाज दा तर्जमा याद करो। नमाज दा तर्जमा याद होएगा फिर तेरी तवज्जो रब वल होएगी। मैं पैदा करने वाले रब दी कसम उठा करके कहना जिन्ना नमाज अंदर मजा आंदा है कायनात दी किसी चीज अंदर उतना मजा है ही कोई नहीं। अल्लाह तेनू यकीन नहीं ते आ तेनू बखावा लोग जेड़े नमाज़ा पढ़ते सन। अल्लाह अकबर। तवज्जो करना खबरात तेजी बकार गौर करते जाना डराओ। हजरात तेजी बकार जदों बंदा तवज्जो रब वाल करके नमाज पढ़दा है ना फिर नमाज इतना सुकून देती है कि नमाज छड्डो नू दिल कोई नहीं करदा। हजरत इमाम औज़ाई रहमतुल्लाह ताला नमाज पढ़िया कर दे सारी सारी रात तहज्जुद के अंदर गुजार देंगे, सजदे के अंदर चले जाते ते अखां चों हंझू बहांदिया सारा मुसल्ला सुमन तर हो जाया करदा। इतना लग रोया कर दे ते नमाज पढ़िया कर दे। अल्लाह मेरे पैगंबर दे दो सहाबा मेरे आका ने काफले के अंदर मेरे महबूब जा रहे ने, एक जगह ते काफला रुक गया। आका फरमाते ने दो बंदे रात नूं तुहाडे चों पहरा देणगे। दो बंदे कहण लगे महबूबा असीं पहरा देवांगे। सारे सहाबा सौ गए, वो दो जने पहरा देंदे पै नहीं। एक ने दूसरे नूं आखिया यार इंज कर लैने आपां रात नूं दोवां हिस्सियां दे अंदर तकसीम कर लैने पहला हिस्सा तू सौ जा ते मैं पहरा दे देना वा, अगला हिस्सा मैं सौ जावांगा ते तू पहरा दे देवी। वो कहंदा बिल्कुल ठीक है। एक पहरा दिंदा पिया ते एक सुता पिया है। जेड़ा पहरा दिंदा पिया ने बैठिया बैठिया दिल
دے اندر سو لیا اور یار دے دے کا تو بہنے نماز ہی پڑھ لینے آؤ وضو بنایا وضو بنا کر کے اللہ دے سامنے کھڑا ہو گیا نماز پڑھ لگ دیے نماز اندر اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا جاندا ہے دشمن آیا انہیں دیکھیا کٹا بندہ جدوں بھی نماز پڑھدا سی ہے انہیں ترکش تیر کٹ کے کمان اندر ڈالیا نشانہ بن کے میرے پیغمبر دے صحابی نو تیر ماریا جسم دے اندر تیر پیوست ہو گیا خبرات کے زیبکار خون نکلنا شروع ہو گیا پر میرے پیغمبر دا صحابی نماز پڑھدا سی آئے تیر ماریا دوسرا تیر جسم اندر آ کے پیوست ہو گیا انہیں تیسرا تیر ماریا تیسرا تیرا کر کے جسم اندر پیوست ہو گیا حتیٰ کہ خون دی کمی دی وجہ تو میرے پیغمبر دا صحابی گر گیا ہے جدو گریا تے جڑا نال ستا پیو بیدار ہو گیا جدو اٹھیا تے دشمن نے دیکھیا زیادہ بندے نے دشمن چلا گیا حتیٰ میرے پیغمبر دے صحابی نے اپنے ساتھی دا سارے گوٹ اندر رکھے اور فرماتے نے یار کی گل بنی ہے انہیں جدو پہلا تیر تینو ماریا تے تو مینوں جگا دیندا تاکہ دشمن نو بچایا جاندا تو دا مقابلہ کیتا جاندا تو چنگا بندے کہ تیرے جسم اندر تین تیر بج گئے نے تو مینوں دسیا ہی کوئی نہیں حتیٰ کہ تو زمین تے گر گئے تو میرے پیغمبر دے صحابی دا جواب کیے فرماتے نے اللہ دیا بندیا کی پوچھنے میں نماز پڑھتا پیا سا نماز اندر قرآن پڑھتا پیا سا اور مینوں سرور اتنا دا پیا سی مینوں سکون اتنا دا پیا سی میرا دل کرتا سی تیر بج دے جامل اور خون دے پھوارے نکل دے جامل میری جان جاتی ہے تے چلی جاوے پر نماز نہ چھٹنے پائے اللہ دے قرآن دی تلاوت نہ چھٹنے پائے اللہ اکبر اللہ مینوں سکون ہی بڑھاندا پیا سی اللہ تیزی وقار واقعتاً ٹھیک باتے جدو بندے نو نماز دا ترجمہ آ جاندا ہے جدو بندے نو پتہ لگ جاندا ہے کہ بندہ رب نو کی کہندا پیا پھر نماز پڑھن دا مزہ بھی وکھرا آیا کردا ہے سیدنا حضرت عمر رضی اللہ خدا عنہ ایک نماز فجر ادا کرواندے پہلے جماعت کرواندے اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے اس مقام تے آ کے نے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع عمرن قریب تیرے رب دا عذاب واقع ہون والا ہے حضرت عمر نے ان ایتاں دی تلاوت کر دیا جسم کمبن لگ پیا حتیٰ کہ سیدنا حضرت عمر دی طاقتور بندہ بیغش کھا کر کے مصلی تے گر گیا وے اتنا اثر ہویا اللہ دے قرآن دا کیوں ہویا اس وقت ہویا کہ پتہ سی اللہ نو کی کہندا پیا وا حضرت تیزی وقار جدو تینوں پتہ لگ جائے گا تو سجدے تے رب نو کی کہندا پیا ممکن ہے کہ تیرا سجدے جو اٹھن دل ہی نہ کرے جے تینوں پتہ لگ جائے کہ تو ہاتھ بن کے رب نو کی کہندا پیا تینوں اتنا سرور آتے کہ رکوع اندر جان تو پہلا تو قیام ہی لمبا کر چھڈے لیکن سارا کچھ ادو ہوئے گا جدو تینوں نماز دا ترجمہ جائے گا جدو تینوں پتہ لگ جائے گا تو کائنات دے رب نال کیڑیاں گلاں کردا پیا ہے اللہ اکبر اللہ اللہ تیزی وقار دوسرا گروہ آؤ تیسرے گروہ دا ذکر کریے تے بات ختم کریے نبی اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کی حدیث کے مطابق تیسرا گروہ ایک کیڑا بندہ ہے اے کہندا نہ نیتی نہ قضا کیتی نمازاں دی کادی لوڑے نمازاں پڑھن مولوی جنہاں نوں تنخواہاں دینے آ نمازاں پڑھن بڈھے بابے جڑے قبراں دے نیڑے پہنچ گئے نے میں تے ینگ مین ہاں میں تے نیو جنریشن دے اندر میرا شمار ہوندا ہے ساڈے تے وقت انجوائے کرن دے نے کوئی نمازاں پڑھن دے دن نے اللہ اکبر اللہ جڑا نماز دے نیڑے ہی کوئی نہیں جاندا
جڑا نماز نو پسند ہی کوئی نہیں کرتا، جڑا نماز کا انکاری ہے اور زندگی گزر کے نماز نہیں پڑھی، جانے اللہ دے قرآن نے اس بندے دی سزا کی بیان کیتی ہے۔ بھائی اللہ دے قرآن تے توجہ کیجیے، میرے یار تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا خطرات تیزی بکار غور کر دے جانا درا تیسرا بندہ یہ نماز پڑھتا ہی کوئی نہیں تے نماز دے قریب نہیں جاندا، اللہ دا قرآن کی بیان کر دے، فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین، فرمایا جنتی جنت دے اندر، جہنمی جہنم دے اندر، اللہ اکبر جنتی کہہ گیا اللہ ساڈا فلاں پڑھیا لکھیا تے سمجھدار بندہ نظر نہیں آتا پیا کتھے چلا گیا ہے، اللہ فرمان جو تے جہنم دے اندر گونا دوما دی جناب واپس جندر کل بات ہوئے گی، اللہ نے مکالمہ بیان کر دیتا ہے قرآن پاک اندر، جنتی سوال کرے گا جہنمی دے کولو ما سلککم فی سقر، وہ دس نہ تینوں کیڑی چیز جہنم دے اندر لے کر کیا گئی ہے، اگو جہنمی جواب اندر کی کرے گا، حضرات زیبکار جواب اس گل دا نہیں دے گا بلکہ دوسرا مقام اللہ دے قرآن دا، اگو جہنمی کہے گا ان افیزو علینا من الماء، وہ جمتی بندیاں میرے کو پچھن والے ابا کی ساریاں گلاں بات اندر کران گے، کو پانی دی بوند ہے تے مینوں پلا چھڈے، میں تے جدوں دا جہنم دے اندر آیا وا پانی پینے واسطے نہیں ملیا، جے کو پانی دا پورا کہ تے مینوں پلا چھڈ میں پی لواں، میرے پیغمبر نے فرمایا، میرے آقا فرماتے نے جہنمی جہنم دے اندر چلے جان گے، جدوں رب کول پانی دا سوال کرن گے تے کائنات دا رب دو چیزاں پلائے گا، کیڑیاں کیڑیاں، ایک حمیم پلائے گا تے ایک غساق پلائے گا، حمیم گرم بڑا ہوئے گا تے غساق ٹھنڈا بڑا ہوئے گا، حمیم جہنمیاں دا پسینہ ہوئے گا، غساق جہنمیاں دا پیپ گند تے ریشہ ہوئے گا، اللہ اکبر اللہ، حمیم کائنات دے رب نے گرم کیتا ہوئے گا جہنم دی اگ تے، اور جدو جہنمی پانی دا سوال کرن گے دروگے نکال کے آب خوریاں دے اندر ڈال کر کے سامنے لے کر کے آن گے اور آکھن گے لو جی پی لو، جہنمی و حمیم دا پریا کویا پیالہ اپنے منہ دے قریب کرے گا، وہ اتنا گرم ہوئے گا، میری آقا فرماتے ہیں دی باپ دی وجہ کر کے ہندے ہونٹ پھڑ کر کے جو ہو جان گے جی میں اٹھان دے ہونٹ ہویا کر دے نہیں، اللہ میری توبہ، اللہ اکبر دا لیکن پینا پڑے گا پینا پڑے گا، جی میں دنیا تے شرابہ پی جایا کردا سی یا جہنم بھی پینا پڑے گا، اج کردا لوہے دیاں مار مار کر کے فرشتے پیتے مجبور کرن گے، ہنڈا اپنے منہ دے قریب کر کو نہ پیے گا، اللہ فرماتے نے یا تاجر او بتا یا کا دنیا ویزو، جویں کو بندہ چائے گرم گرم پیندا تے چھوٹا چھوٹا کچھ کر کے پیندا ہے، اے میں جناب دے بندہ او خمیم دا بھریا ہویا پیالہ پیے گا تے چھوٹا چھوٹا کچھ کر کے پیے گا، اللہ رب العزت دا قرآن بیان کر دے، فرمایا خمیم دا جدو پہلا کھوٹے دے پیٹ اندر جائے گا، پیٹ دیاں تڑیاں چباڑے کھان لگ پین گیاں جویں ہنڈیا تے پیا ہویا پانی اباڑے کھاندا ہے، اللہ اکبر اللہ انجن تڑیاں اباڑے کھان لگ جان گیاں، ابن خبام دی روایت دے مطابق میری آقا فرماتے نے جویں جویں او پانی تے خمینے دے پیٹ اندر اتردا جائے گا، گرمائش بڑھتی جائے گی، حدت بڑھتی جائے گی، شدت بڑھتی جائے گی، حتیٰ کہ تو تک نہ پتا جائے گی کہ پیٹ دیاں انتریاں ابڑ بڑھ کر کے پیشاب تے رائے باہر نکل جان گیاں، اللہ اکبر تواڈے جو کوئی بندہ کہہ سکتا ہے مولانا جی اینا کچھ ہو جاوے تے بندہ تے زندگی کوئی نہیں رہندا، تسی کیڑی گل کردے ہو، اللہ فرماتے نے لا یموت فیھا ولا یحیا، اوتھے تے موت آنی کوئی نہیں تے نہ موت اوتھے آئے گی، جو کچھ
مرضی کھمدا رہے موت اتھے آئی کوئی نہیں سکتی عذاب آئے گا موت نہیں آئے گی سزا آئے گی موت نہیں آئے گی پریشانیاں آن گیاں موت نہیں آئے گی دکھاں تے تکلیف آن گیاں پر موت نہیں آئے گی اللہ اکبر اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حال تو نہ بندیاں دیاں کھو جان گیاں پھر جنتی پوچھن کے ماں سالا کا کم فی سکر وہ دس تے صحیح تینوں کیڑی چیز جڑی جہنم دل کر کے آ گئی ہے اگو جواب اندر کرے گا قالو لم نکن من المصلین اللہ دیا بندے جنتیا جے میرے کو سچی گل پوچھنا چاہے تے سچی گل لے کہ دنیا تے میں نماز نہیں سی پڑھیا کرتا اذان ہو جاندی تے تو مسجد تے چلا جاندا میں اپنے کاروبار اندر ہی لگا رہندا اذان ہو جاندی تو مسجد تے چلا جاندا تے میں بلیٹ تے سنوکر تے بیٹھا رہندا اذان ہو جاندی تو مسجد تے چلا جاندا تے میں اپنی گپاں تے لگا رہندا آج رب دیاں نعمت حرامیاں کرن دی وجہ تو اتنی شدید سزا مل گئے کہ پانی تک نہیں لبدا پانی دی جگہ تے ہمیں لبدا پیا ہے اس واسطے دیرا آ جاؤ اللہ دے در تے جھک جاؤ 5 وقت نماز ادا کریا کر یہ تیرے ذمہ حق کے کائنات دے رب دا وہ جس رب دا کھانے دے دربار تے جھکنا بھی تے چاہیدا ہے تواڈے علاقے دا نمبردار کوئی کو وڈیرا بندہ ہوئے وہ کسے بندے نو کہہ دے گل سن تو میرے ڈیرے تے صبح شام 5 چکر لانے نے ہر چکر دا تینوں لاکھ روپیہ دیواں گا 5 چکراں دے تینوں 5 لاکھ روپیہ دیواں گا تو وقت تو پہلے دے کول جائیں گا ہر وقت تو پہلے جا کر کے دے سامنے جناب بیٹھ جائیں گا ناڑے جناب لاکھ روپیہ اپنی جیب اندر پائیں گا جنارے لوکاں نو کر کے دسدا پھرے گا وہ لوگ جان دے جو بندہ کڈا چنگا ہے کڈا چنگا ہے آخے کی کردا ہے آخے ایک پھیرے دا لاکھ روپیہ دے دیندا ہے 5 پھیریاں دا 5 لاکھ روپیہ دے دیندا ہے ایڈا چنگا بندہ ہے آسماناں تو بعد آندی ہے وہ جڑا 5 پھیریاں دا 5 لاکھ دے بھی اودیاں تعریفاں کردا نہیں تھکدا میں جس رب نے تینوں کنا کچھ عطا کیتے اس رب دے در تے کبری بیانا پسند نہیں کردا ہائے کہ رب نے کروڑاں نالوں قیمتی تینوں اکھاں عطا کیتیاں نے رب چاہے تے تیریاں اکھاں ختم کر دے کائنات دے رب نے تینوں کروڑاں نالوں قیمتی جوانی عطا کیتی ہے رب چاہے تے تیری جوانی ختم کر دے لیکن نہیں کردا وہ جڑا مالک کہنا کچھ تینوں دیندا پیا ہے کیا حق نہیں بندا تو دے دربار اندر آ کر کے جھکیا کرے اودے سامنے آ کر کے جھکیا کرے اس واسطے آجا نماز پڑھیا کر 5 وقت کائنات دے رب دے سامنے جھکیا کر میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ نماز نہیں پڑھدا نماز چھڑ دے کل قیامت دا دن ہوئے گا فرمایا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون جس بندے نے دنیا تے رب دے سامنے سجدہ نہیں کیتا کل اللہ دی عدالت لگی ہوئے گی کائنات رب اپنی پنڈلی تو کپڑا ہٹائے گا جب اللہ رب العزت دی پنڈلی تو کپڑا ہٹے گا عذاب دی وجہ کر کے دنیا سجدے کے اندر گر جائے گی لیکن وہ سجدے کے اندر نہیں گر سکے گا جڑا دنیا تے سجدہ نہیں سی کردا وہ سجدہ کرنا چاہے گا تے چہرے تے پر زمین تے گر جائے گا وہ تے نتارا ہو جائے گا نمازی کیڑے تے بے نمازی کیڑا ہے چکن والا کیڑے تے رب تو دور جان والا کیڑے نمک حرام کیڑے تے نمک دی قدر کرن والا کیڑے اس واسطے آ جاؤ 5 وقت نماز پڑھیا کرنا تے دربار اندر اللہ تعالی کی کہندا ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے اللہ اکبر اللہ پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رکھو نماز یہ قول رسول ہے ایک روز مومنو تمہیں مرنا
مرنا ضرور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، اور پڑھتے رکھو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے رکھو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، اللہ کو اکبر نماز پڑھیں گا تیرے چہرے سے نور آ جائے گا۔ آج میری ماں بہن جناب 500 دی کریم اپنے چہرے سے مر دیے کس واسطے نکھار آ جائے۔ اور میری جوان بہن تے میری ماں گل سننا، اگر چہرے دا نکھار چاہیے تے 5 وقت نماز پڑھیا کر، رب تیرے چہرے سے نکھار پیدا کر چھڑے گا۔ وہ جوانا اگر چاہنے کہ تیرے چہرے سے رونق آ جاوے، اگر چاہنے کہ تیرے چہرے سے جناب حسن آ جاوے، پھر 5 وقت اپنے چہرے سے وضو دا پانی ڈالیا کر، اس وضو دے پانی دی وجہ تو کائنات دا رب تیرا حسن تینوں لٹا دے گا۔ پڑھتے رکھو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ تو کی سمجھنا نماز نہیں پڑھے گا تے مسجد دا چندہ گھٹ ہو جائے گا، نماز نہیں پڑھے گا تے قاری صاحب نو دکھ ہوئے گا، نانا نماز نہیں پڑھے گا تے نقصان بھی تے تیرا ہی ہوئے گا۔ کئیاں بندیاں دی عجیب عادت ہے، اگے پورا رمضان دا مہینہ نماز پڑھی، اگلا مہینہ بھی نماز پڑھی، اس تو اگلے مہینے مسجد دے قاری صاحب نال کسے گل تو بحث ہو گئی، جدو بحث ہو گئی تے نمازاں چھڑ دتیاں۔ میں پوچھیا کیوں نماز چھڑ دیتی ہو؟ کہ مسجد دا مولوی چنگا کوئی نہیں۔ کیوں چھڈی ہو بھائی نماز؟ اگے کی کرنی ہے نماز پڑھ کے؟ مولوی چنگا کوئی نہیں۔ وہ نماز تو مولویاں دی پڑھنی ہے، تو اس قاری صاحب دی نماز پڑھنی ہے جو تم مولوی پیچھے لگ کے نماز چھڑ دیتی، ٹھیک ہے چھڈی جا۔ کل رب دی عدالت ہوئے گی نا، اللہ پوچھے گا ہاں دس نمازہ کیوں نہیں پڑھتا؟ آکھی اللہ مولوی چنگا نہیں سی تا نہیں سی پڑھتا۔ اللہ آکھے گا نا ٹھیک ہے، نا ایج نہیں ہوئے گا، نہ نماز مولوی دی ہے، نہ نماز تیری ہے، نہ نماز میری ہے، نہ نماز مسجد دی انتظامیہ دی ہے، نماز تے کائنات دے رب دی ہے۔ رب نو راضی کرنے واسطے پڑھنے گے، کوئی لڑے تا پڑھیا کر، کوئی بولاوے تا پڑھیا کر، نہ بلاوے تا پڑھیا کر۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خطرات تیزی بکارے۔ وہ جس روز تخت پہ بیٹھے گا کبریا، ہاں جس روز تخت پہ بیٹھے گا کبریا، اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا، مارے شرم کے سر کو جھکاؤ گے، مارے شرم کے سر کو جھکاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جائے کو روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز، پڑھتے رہو نماز، یہ قول رسول ہے۔ قال اللہ تعالی قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ کئی نوجوانوں آخی دا جوانا نماز پڑھیا کر، اگوں کہندا مولانا یہ بڑھیا کھڑیاں دا کام ہے، ایک ساڈا کام ہے پڑھاں گے پر ادو پڑھاں گے جدو جناب وہ بڈھے والے آ جاواں گے، ادو نمازاں بھی پڑھ کے ویکھ لواں گے۔ وہ کملیا بندیا اس گل دا تینوں کی پتہ ہے؟ ہو سکدے مسجد دا دروازہ تو بعد اندر گزرے، تینوں قبر دا دروازہ پہلے گزرنا پہ جائے، اس واسطے آجا 5 وقت کی نماز ادا کریا کر تاکہ تیرے تے کائنات دا رب راضی ہو جائے۔ تکبیر، نعرہ تکبیر، میرے پنجاب مولانا منظور احمد صاحب، میرے پنجاب مولانا منظور احمد صاحب، نعرہ
پاکستان جناب محترم مولانا منظور احمد صاحب تشریف لے آئے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.